حسن زن رکھے آئے۔ اللہ تبارک و تعالی نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں ساریاں مصیبتاں تے تکلیفاں دور کر دتیاں نے۔ آقا علیہ الصلوۃ والسلام مکے او نکلے نے، مدینہ پاک واسطے ہجرت کرن واسطے جا رہے نے، تے نال حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ موجود نے۔ دشمن نبی پاک صلی اللہ علیہ وسلم دا پیچھا کر رہے نے۔ غار ثور اندر آئے نا، نبی پاک صلی اللہ علیہ وسلم اور ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ غار ثور اندر آ کے چھپ جاندے نے، اور دشمن تلاش کردیاں غار ثور دے منہ دے اگے، غار ثور دے دروازے تک پہنچ جاندے نے، تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے دیکھیا، پریشان ہو جاندے نے، غم زدہ ہو جاندے نے، آندے نے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام جی دشمن ساڈے اینا قریب آ چکے آئے کہ اگر دشمن اپنے پاؤں دیکھے گا تے ساڈے تے نظراں پہ جان گیاں، اے دشمن سانو پکڑ لین گے۔ تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اللہ دی ذات تے کیسا یقین کیتا ہے، اللہ دی ذات تے کیسا حسن ظن رکھے آئے۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے فما ظنک یا ابا بکر باثنین اللہ ثالثہما۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضللہ فلا ہادی لہ، واشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ، ونشہد ان محمدا عبدہ ورسولہ۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم وشر الامور محدثاتها وکل محدثۃ بدعۃ وَكُلَّ بِدْعَةٍ ضَلَالَةٍ وَكُلَّ ضَلَالَةٍ فِي النَّارِ۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء
واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما قال الله تبارك وتعالى في القرآن المجيد فما ظنكم برب العالمين وقال النبي صلى الله عليه وآله وسلم أنا عند ظن عبدي بي إن ظن خيرا فله وإن ظن شرا فله. ہر قسم دی حمد و ثنا تعریفات کی بریائی بڑائی اللہ وحدہ لا شریک دی ذات گرامی واسطے. بے شمار ان گنت لا تعداد بے حد و حساب درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء امامنا فی الدنیا والآخرہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. عزیز سامعین محترم، جڑی آیت مبارکہ تاڑے سامنے تلاوت کیتی ہے سورہ صافات دی آیت نمبر 87 ہے. اس آیت دی اندر خالق کائنات نے اعلان فرمایا فما ظنکم برب العالمین. کائنات دے لوگو تہاڈا اللہ دی ذات دے بارے کی خیال ہے، کی گمان ہے؟ اللہ حکم الحاکمین اپنے بندیاں دے نال بڑا ہی پیار کرنے والے، بڑی محبت شفقت مہربانی کرنے والے نے. اللہ احکم الحاکمین نو اپنے بندے دے نال اتنا پیار ہے، اللہ فرماندے نے کہ اگر بندہ اپنی زندگی دے اکثر ایام دے اندر گناہ کردا رہا ہے، غلطیاں کردا رہا ہے، 60-70 سال 80 سال دی عمر گزر گئی ہے گناہ کردے ہیں، فرمایا اگر وہ بندہ 60-70 سالاں تو بعد واپس پلٹ آئے میرے نال سلو کر لے، میں اللہ اس بندے دے 60-70 سالاں دے گناہاں نو معاف فرما دینا. یعنی اللہ دی ذات انسان نو حسن ظن رکھنا چاہیے، اللہ دی ذات تے ایمان تے یقین ہونا چاہیے کہ ساڈا وہ خالق اور مالک ہے. جس خالق مالک نے سانو پیدا کیتا ہے، اگر اسی غلطی کر کے دوبارہ او دے دربار اندر آ جاواں گے تے اللہ سانو ضرور معاف فرما دیں گے. اللہ دی ذات دے بارے انسان دے دل اندر بدگمانی نہیں آنی چاہیے. جس بندے دے دل اندر حسن ظن اللہ دی ذات دے بارے موجود ہے، اللہ دی ذات تو اچھا گمان رکھدا ہے،
اس بندے دی دنیا دے اندر بھی کامیابی ہے، کل قیامت والے دن بھی وہ بندہ کامیاب ہوئے گا۔ اور جڑا بندہ اللہ دی ذات دے بارے بدگمانی کر لیندا ہے، اور یہ بدگمانیاں شیطان ساڈے ذہن اندر آ کے طرح طرح دے وسوسے ڈال دیندا ہے، طرح طرح دے وسوسے پیدا کر دیندا ہے۔ او یار ویکھ تو نمازاں بھی پڑھنا ہے، روزے بھی رکھنا ہے، اللہ اللہ بھی کرنا ہے، مسجد اندر بھی جاننا ہے، پھر بھی تیرے رزق اندر برکت نہیں ہوندی، اللہ دے کولوں منگنا بھی ہے، پھر بھی اللہ تینوں اولاد نہیں عطا کر دے، پھر بھی تیرے گھر اندر بیماری آ گئی ہے۔ اے شیطان طرح طرح دے وسوسے انسان دے ذہن اندر پیدا کردا ہے آ کے، اور اے دے وسوسیاں دے اندر آ کے بعض سمجھدار لوگ، عقل مند لوگ بھی اودیاں گلاں دے اندر آ کے اللہ رب العزت دی ذات دے بارے گلے شکوے کرنے شروع کر دیندے نے، اللہ دی ذات دے بارے بدگمانی کرنی شروع کر دیندے نے، طرح طرح دے جملے اپنی زبان تو ادا کرنے شروع کر دیندے نے، اور بعض دفعہ تے ایسے جملے انسان اپنی زبان اندروں بول دیندا ہے کہ جڑے جملے انسان نو کفر تک لے جاندے نے، یعنی کہ ایسے جملے انسان اپنی زبان تو بولدا ہے۔ مثال دے طور تے اللہ رب العزت دی ذات نو کہندا ہے کہ اے بیماری میرے واسطے ہی رکھی ہے، اے پریشانی مصیبت میرے واسطے ہی رکھی ہے، اور کوئی بندہ نظر نہیں آیا، اور کوئی گھر نظر نہیں آتا اللہ نو، میرے گھر اندر ہی بیماری اللہ تبارک و تعالی نے بھیج دیتی ہے۔ ایسے جملے بول کے انسان بعض دفعہ کفر دے قریب چلا جاتا ہے۔ اس کر کے اللہ دی ذات تو انسان نو ہمیشہ پر امید رہنا چاہیے، اللہ دی ذات تو انسان نو کدی بھی بدگمان نہیں ہونا چاہیے، اللہ دی ذات ہمیشہ انسان نو حسن ظن رکھنا چاہیے۔ یہ حسن ظن ہی اصل مومن دی اور مسلمان دی زندگی دا اصل سرمایہ اللہ رب العزت دی ذات حسن ظن نے، اچھا گمان رکھنا ہے، کیونکہ حدیث اندر بھی اللہ تبارک و تعالی نے فرمایا جیڑا بندہ میرے بارے جس قسم دا خیال کرے گا، جس قسم دا گمان میری ذات تو رکھے گا، اللہ فرماندے نے میں بندے نو اسے حالت دے اندر ہی ملاں گا، اسے حالت اندر ہی اس بندے دے نال ملاقات کیتی جائے گی۔ الہ العالمین نے فرمایا انا عند ظن عبدی بی ان ظن خیرا فلہ، حدیث قدسی آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا، اللہ رب العزت فرماندے نے انا عند ظن عبدی بی، میں اپنے بندے دے گمان دے مطابق دے نال سلوک کرنا وا، ان ظن فلہ ان ظن خیرا فلہ، اگر او میری ذات بارے اچھا گمان رکھدا ہے، میری ذات بارے حسن ظن رکھدا ہے، اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ پھر اس بندے دے نال بھی اچھے سلوک کر دینے، فرمایا ان ظنا شرا فلہ، اگر بندہ میرے بارے برے خیال رکھدا ہے، میرے بارے بدگمانی کردا ہے، اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ بھی اس بندے دے نال او دے گمان دے مطابق ہی سلوک کر دینے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اس کر کے اللہ رب العزت دی ذات دے بارے انسان نو ہمیشہ حسن ظن رکھنا چاہیے، اللہ دی ذات دے بارے اچھا گمان رکھنا چاہیے، اللہ دی ذات دے بارے پر امید تے یقین انسان نو رہنا چاہیے۔ بعض لوگ ساڈے معاشرے دے اندر ایسے ایسے جملے بولتے ہیں جڑے انسان نو کفر تک لے جاندے نے، بعض لوگ اپنی زبان اندروں یہ الفاظ استعمال کر دیں گے اللہ چاہے گا تے سانو معاف کر دے گا، اللہ چاہے گا تے جنت عطا کر دیں گے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کائنات دیو لوگو اپنی زبان اندروں یہ الفاظ استعمال نہ کریا کرو کہ اللہ چاہن گے تے معاف کر دیں گے، اللہ چاہن گے تے جنت عطا کر دیں گے، بلکہ انسان نو اللہ رب العزت دی ذات تے حسن ظن اتنا پختہ، اتنا یقین پختہ ہونا چاہیے کہ انسان اپنی زبان صرف ایک کلمات کہے کہ اللہ رب العزت دی ذات مینوں ضرور معاف کر دیں گے،
میرے گناہاں دے باوجود بھی اللہ دی ذات مینوں معاف کر دین گے. اللہ دی ذات دے بارے انسان نو ہمیشہ اچھا گمان رکھنا چاہیے ہے. اور بعد لوگ ساڈے معاشرے دے اندر جہالت دی بنا تے ایسا جملہ اپنی زبان دے اندروں ادا کر دیندے نے. کئی دفعہ سنیا ہوئے گا اگر اللہ نے جنت نہ بھی عطا کیتی نعوذ باللہ جہنم تے وٹتے پئی ہے. اے الفاظ بندہ اپنی زبان اندروں ایسا جملہ بول دیندہ ہے کہ جڑا اللہ رب العزت دی ذات نو پسند نہیں ہے. بدگمانی اللہ تبارک و تعالی دے مسلمان تے مومن بندے دا شیوا نہیں. اے بدگمانیاں منافق قسم دے لوگ, مشرک قسم دے لوگ اور جناب کفریہ الفاظ کہن والے لوگ جڑے کافر لوگ نے انہاں لوگوں نو بدگمانی اللہ تے ہوندی ہے. انہاں نو اللہ دی ذات تے یقین تے حسن ظن نہیں ہوندا. اللہ نے اپنے قرآن اندر انہاں لوگاں دا تذکرہ فرمایا. الہ العالمین نے فرمایا وَيُعَذِّبَ اللَّهُ الْمُنَافِقِينَ وَالْمُنَافِقَاتِ وَالْمُشْرِكِينَ وَالْمُشْرِكَاتِ الزَّانِينَ بِاللَّهِ ظَنَّ السَّوْءِ عَلَيْهِمْ دَائِرَةُ السَّوْءِ وَغَضِبَ اللَّهُ عَلَيْهِمْ وَلَعَنَهُمْ وَأَعَدَّ لَهُمْ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا. اللہ فرماندے نے او لوگ جڑے لوگ منافق قسم دے لوگ نے, منافق قسم دے لوگ تے منافق قسم دیاں عورتاں, مشرک لوگ تے مشرک عورتاں. اللہ فرماندے نے کافر لوگ تے کافر جڑیاں انہاں دیاں عورتاں نے, انہاں لوگاں نو اللہ تبارک و تعالی نے انہاں لوگاں دے واسطے اپنے عذاب تیار کیتے نے. وجہ کیے ظن السوء, اے لوگ اللہ دے بارے بدگمانیاں کردے نے. یہ لوگ اللہ دی ذات دے بارے بدگمانی کردے نے, اپنے ذہن اندر اللہ دے بارے اچھا گمان نہیں رکھ دے, یقین نہیں رکھ دے. اور فرمایا کل قیامت والے دن اللہ اینا لوگاں نو ایسے عذاب اندر مبتلا کرنگے جیڑا عذاب کدی ختم نہیں ہوئے گا. اور فرمایا اے منافق لوگ ہی بدگمانی کردے نے. اللہ تبارک و تعالی نے سورہ احزاب دے اندر واقعہ احزاب دا تذکرہ فرمایا, اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے دور اندر بھی منافقاں نے اللہ رب العزت دی ذات و بدگمانیاں کیتیاں نے, برے گمان رکھے نے. اذ جاؤکم من فوقکم ومن اسفل منکم واذ زاغت الابصار وبلغت القلوب الحناجر وتظنون باللہ الظنون هنالک ابتلی المؤمنون وزلزلوا زلزالا شدیدا. اللہ تبارک و تعالی نے فرمایا آقا علیہ الصلوۃ والسلام دے دور اندر بھی انہاں لوگاں نے اللہ دی ذات بدگمانیاں کیتیاں نے. احزاب دے موقع دے اندر بھی اے لوگ کہندے سن کہ اللہ تبارک و تعالی دی ذات نے ساڈے نال وعدے کیتے سن کہ تانوں غالب کراں گا, لیکن اللہ نے سانو نعوذ باللہ چھڑ دیتا ہے. اللہ رب العزت نے ساڈا ساتھ چھڑ دیتا ہے. اللہ تبارک و تعالی نے فرمایا دوسری طرف او مومن لوگ نے, او مسلمان لوگ نے جنہاں نو اللہ دی ذات حسن ظن سی, جنہاں نو اللہ دی ذات یقین سی. فرمایا لما رأوا الاحزاب, او لوگ جنہاں نے اپنے انہاں لشکراں نو دیکھے آئے, اے لشکراں تے نظراں پیاں نے. فرمایا لما رأوا الاحزاب, لما رأوا الاحزاب, مسلماناں نے جدوں گھروہاں نو دیکھیا, جماعتاں نو دیکھے آئے تے اپنی زبان اندروں اے ہوئی اعلان کیتا ہے ھذا ما وعدنا اللہ ورسولہ. اللہ نے ساڈے نال اے ہوئی وعدے کیتے سن, اللہ نے ساڈے نال اے ہوئی عہد کیتے سن. اللہ سانو ضرور غالب کرنگے, اللہ ساڈیاں ضرور مدداں کرنگے. فرمایا اے مومن تے مسلمان دا شیوا ہے کہ اللہ دی ذات حسن ظن رکھے, اللہ دی ذات پختہ یقین رکھے. تے منافق قسم دے لوگاں دا اے شیوا ہے کہ او اللہ دی ذات تو بدگمانیاں کر دینے, وہ لوگ بدگمانیاں کر دینے, اللہ رب العزت دی ذات تو امید نہیں رکھ دے, یقین نہیں رکھ دے. تے بعض دفعہ بدگمانی انسان نو اس حد تک پہنچا دیندی ہے کہ انسان اللہ دے کولو دعا کرنی چھڑ دیندا ہے, اللہ دے کولو منگنا چھڑ دیندا ہے.
اللہ دے کولو دعا کردا ہے اللہ سونے بیماریاں دور کر دے، اللہ سونے شفا عطا فرما دے، اللہ رزق عطا کر دے، اللہ مال عطا کر دے، اللہ اولاد عطا کر دے۔ اللہ دے کولوں بعض دفعہ انسان منگدا ہے دعاواں کردا ہے لیکن انسان دیاں دعاواں قبول نہیں ہوندیاں، تے جدوں دعاواں قبول نہیں ہوندیاں پھر اللہ دے گلے کرنے شروع کر دیندا ہے، اللہ دی ذات دے شکوے کرنے شروع کر دیندا ہے، اللہ میری سن دے نہیں، اوئے اللہ دی قسم اللہ تیری سن دے نے، اللہ تیری مراد پوری بھی کر دینے، لیکن بسا اوقات ایسا ہوندا ہے کہ جیڑی تو دعا کرنا ہے وہ تیرے حق اندر بہتر نہیں ہوندی۔ بسا اوقات تو دعا کرنا ہے اللہ دے کولوں منگنا ہے، بسا اوقات وہ چیز تیرے واسطے نقصان دہ ہوندی ہے جیدی وجہ تو اللہ اپنی حکمت دی بنا تے تینوں وہ چیز عطا نہیں کر دے، تینوں مال عطا نہیں کر دے، جناب تینوں صحت عطا نہیں کر دے، اور تو اللہ تو بدگمانیاں کرنیاں شروع کر دینا ہے، اللہ دے گلے شکوے کرنے شروع کر دینا ہے۔ لیکن اللہ دے نیک لوگ جڑے نے، اللہ دے ولی لوگ جڑے نے، مومن قسم دے لوگ جڑے نے، اللہ دے نبی لوگ جڑے نے، اے اللہ دی ذات تو کدی شکوے نہیں کر دے، کدی بدگمانیاں نہیں کر دے، اچھا گمان رکھ دے نے اللہ دی ذات تو، حسن زن رکھ دے نے۔ قربان جاواں کس طریقے دے نال حسن زن رکھ دے نے، آ ویکھ لو اللہ دے ایک نبی نے حضرت زکریا علیہ السلام نے 100 سال دی عمر گزر گئی ہے، بڑھاپا آ گیا ہے، سر دے بال بھی سفید ہو گئے نے، اللہ دے کولو دعاواں کر دے نے اللہ سونے بیٹا عطا کر دے۔ قرآن نے اس بات دا نقشہ اپنے انداز اندر بیان کیتا ہے، فرمایا رب انی وہن العظم منی واشتعل الرأس شیبا ولم اکن بدعائک رب شقیا۔ حضرت زکریا علیہ السلام اللہ دے کولو منگ دے نے، 2-4 دن دعا کر کے رب دے گلے شکوے کرنے والے ہو، 2-4 دن رب دے کولو دعاواں کر کے اللہ تبارک و تعالی دے نال بدگمانیاں کرنے والے ہو۔ آ ویکھو رب دا نبی ہے، 100 سال دی عمر ہو گئی ہے، 100 سال ہو گئے نے رب دے کولو منگ دیاں، لیکن دعا اے ہوئی کر دے نے اللہ سونیاں تیرے کولو منگ کے میں کدی بدگمان نہیں ہویا، اللہ مینوں تیری ذات تے یقین تے بھروسہ ہے، اللہ تو میری دعا نو ضرور قبول کرے گا۔ حسن زن اللہ دی ذات تے رکھیا ہے۔ حضرت زکریا علیہ السلام نے اچھے گمان رکھے نے، اللہ تبارک و تعالی فرماندے نے اے زکریا تو ساڈے دے اچھا گمان رکھے آئے، حسن زن رکھے آئے، اے زکریا اسی تینوں بیٹا بھی عطا کران گے تے تیرا بیٹا نبی بھی ہوئے گا۔ اللہ دی ذات تے حسن زن ہوئے نا، انسان نو امید ہوئے، یقین ہوئے تے اللہ تبارک و تعالی اس بندے دے حسن زن نو کدی بھی ٹھیس نہیں پہنچاندے، کدی بھی اللہ تبارک و تعالی اس بندے نو نامراد نہیں کردے۔ اج ساڈے جناب جسم اندر 18 گھنٹے بخار آ جائے نا، کوئی بیماری آ جائے، اسی رب دے گلے شکوے کرنے شروع کر دینے ہاں، رب دی ذات تے جناب بدگمانیاں شروع کر دینے ہاں، چند دن دی بیماری ساڈے کولو برداشت نہیں ہوندی، لیکن قربان جاواں اللہ دا نبی ہے، 18 سال ہو گئے نے بیماری دے اندر مبتلا نے۔ حضرت ایوب علیہ السلام بیماریاں آ گئیاں نے، 70-80 سال دی عمر گزر گئی ہے، اللہ تبارک و تعالی نے مال بھی دیتے نے، اللہ نے اولاد بھی دیتی ہے، اللہ نے بیویاں بھی عطا کیتیاں نے، اللہ نے چنگے دن عطا کیتے نے، حویلیاں، مربے، بینک بیلنس، ہر قسم دی سہولت حضرت ایوب علیہ السلام دے کول موجود ہے، لیکن اللہ دی آزمائش آئی ہے، 80 سال دی عمر گزر گئی ہے، اللہ دیاں نعمتاں کھا رہے نے۔ حضرت ایوب علیہ السلام 80 سالاں تو بعد اللہ نے آزمائش کرن دے پروگرام بنائے نے۔ حضرت ایوب علیہ السلام تے بیماریاں آ جاندیاں نے، حضرت ایوب علیہ السلام دیاں حویلیاں ختم ہو گئیاں، حضرت ایوب علیہ السلام دے مال ختم ہو گئے نے، اولاد ختم
ہو گئی ہے، ہر چیز تباہ و برباد ہو گئی ہے۔ حضرت ایوب علیہ السلام بیماری دے اندر چند دن گزرے نے، چند مہینے گزرے نے، سال 2-4 سال 18 سال دا عرصہ بیت گیا ہے۔ قربان جاواں بیماری آئی ہے، جسم ختم ہو گئے نے، لیکن اپنی زبان تو اپنے اللہ دا گلا ایک وار بھی نہیں حضرت ایوب نے کیتا، ایک دفعہ بھی اپنی زبان دے اندروں گلا تے شکوا تے بدگمانی والے الفاظ اپنی زبان تو ادا نہیں کیتے، بلکہ اللہ دا شکر ادا کر دے رہے نے، اللہ رب العزت دے بارے اچھا گمان رکھ دے رہے نے۔ تے ایک دن نا حضرت ایوب علیہ السلام دی بیوی حضرت ماں جی رحمت سلام اللہ علیہا اے حضرت ایوب علیہ السلام کو کہن لگیاں، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم جی تسی اللہ دے کولو دعا کیوں نہیں کر دے، اللہ دے کولو منگ دے کیوں نہیں، اللہ نو کہندے کیوں نہیں کہ ہن اللہ شفاواں عطا فرما دین۔ اور بیماری دا عرصہ بہت بیت گیا، 18 سال دا عرصہ بہت لمبا عرصہ ہے بیماری دی حالت دے اندر، بیماری دی حالت دے اندر ایک رات کٹنی مشکل ہے۔ 18 سال حضرت ایوب علیہ السلام نے بیماری دی حالت اندر کٹے نے، تے حضرت ماں جی بی بی رحمت سلام اللہ علیہا حضرت ایوب علیہ السلام نو کہن لگیاں، اللہ دے کولو دعا کرو نا، اللہ بیماری والے ایام کٹ دین، اللہ شفاواں عطا کر دین۔ تے حضرت ایوب علیہ السلام نے اپنی بیوی نو جواب دیتے نے، اے رحمت، اے میری پیاری بیوی، مینو اللہ دے کولو منگن لگیاں شرم آندی ہے، وجہ اے وے کہ جس اللہ نے 70-80 سال مینو اپنیاں نعمتاں عطا کیتیاں نے، 70-80 سال اللہ نے مینو نعمتاں عطا کیتیاں نے، تندرستیاں عطا کیتیاں نے، اللہ نے جوانی بھی عطا کیتی ہے، اللہ نے طاقت بھی عطا کیتی ہے، تے جے 70-80 سال دی عمر میں حال تے تندرستی دے اندر گزاری ہے، تے 18 سال 17 سالاں دے برابر کچھ بھی نہیں۔ فرمایا جے 70-80 سال اللہ دے نعمتاں عطا کیتیاں نے، اللہ دیاں نعمتاں کھادیاں نے، تے انہاں 17 سالاں دے مقابلے اندر 18 سال بیماری دے تے کوئی بھی عرصہ نہیں۔ فرمایا 17 دے برابر اگر 70 سال بھی اللہ مینوں بیمار کر دین تے میں اپنی زبان اندروں تد بھی اللہ دا شکوہ نہیں کرنا، اللہ دا گلا نہیں کرنا۔ اسی اللہ دے گلے کرنے شروع کر دینے ہاں، اسی اللہ دے شکوے کرنے شروع کر دینے ہاں چند دن دی بیماری اندر، لیکن حضرت ایوب علیہ السلام نے گلے نہیں کیتے، شکوے نہیں کیتے، اللہ دی ذات تے اچھا گمان رکھے آئے، اللہ نے صلہ عطا فرمایا ارکض برجلک ھذا مغتسل بارد وشراب، اے ایوب اپنے ایڑی نو رگڑو نا، اللہ چشمے جاری کر دیں گے۔ فرمایا اس چشمے دا پانی پی لیو جے، اللہ اندر دیاں بیماریاں دور کر دیں گے، اور فرمایا اس چشمے دے پانی نال غسل کر لیا جے، اللہ تواڈیاں زہری بیماریاں بھی دور کر دیں گے۔ اللہ دا گلا نہیں کیتا، شکوہ نہیں کیتا، حسن ظن رکھے آئے، اچھا گمان اللہ دی ذات تے رکھے آئے، اللہ نے صلہ دیتا ہے، ایوب دیاں بیماریاں بھی ختم ہو گئیاں، اللہ نے ایوب نو اسی طرح ہی مال تے اسباب دوبارہ عطا کر دیتے نے۔ اللہ دی ذات تے یقین ہوئے، بھروسہ ہوئے، اللہ دی ذات تے انسان اچھا گمان رکھے نا، اللہ تبارک و تعالی پھر بندے نو ضائع نہیں کر دے۔ تے اللہ دے نیک لوگ جڑے نے انہاں دا گمان اللہ دی ذات تے بڑا پکیزہ ہویا کردا ہے، اللہ دی ذات تے حسن ظن تے اچھا گمان رکھ دے نے۔ آ ویکھو ایک نبی علیہ السلام انہاں دی بیوی سیدہ ماں جی حضرت ہاجرہ سلام اللہ علیہا، قربان جاواں اللہ دی ذات تے یقین کیسا ہے، 80 سال تو بعد اللہ نے حضرت
ابراہیم علیہ السلام نو بیٹا اسماعیل عطا کیتا ہے تے قربان جاواں اللہ دا حکم آ گیا، اللہ دا آرڈر آ گیا، اللہ دا جناب امر آ گیا، فرمایا اپنے بیوی نو تے اپنے بچے نو فلاں جنگل دے اندر بیابان دے اندر اللہ دے حکم دے نال چھڈ کے آ جاؤ نا۔ حضرت ابراہیم علیہ السلام نے اپنی بیوی سیدہ ماں جی ہاجرہ سلام اللہ علیہا اور اپنے بیٹے حضرت اسماعیل علیہ السلام نو اپنے ساتھ لے آئے جنگل دے اندر بیابانہ دے اندر۔ اور جدوں اللہ دی ذات حسن زن ہوئے، جدوں اللہ دی ذات اچھے گمان ہون، پھر اللہ لہراں بہراں کر دیندے نے۔ اج او ہوئی بیت اللہ، جس بیت اللہ دے اندر جانا ہر بندہ اپنے واسطے باعث فخر سمجھدا ہے، اللہ دے کولوں دعا کردا ہے اللہ سانو بھی بیت اللہ دیاں زیارتاں نصیب کر دے، اللہ سانو بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے روضے دیاں زیارتاں نصیب کر دے۔ اللہ دے کولوں دعاواں کردا ہے، ہر بندہ مکے دے اندر جانا چاہندا ہے، ہر بندہ بیت اللہ دے اندر جا کے حج ادا کرنا چاہندا ہے، عمرہ ادا کرنا چاہندا ہے، اوتھے زیارتاں ادا کرنا چاہندا ہے، لیکن قربان جاواں اے بیت اللہ بھی اے مکہ پاک بھی حضرت ماں جی ہاجرہ سلام اللہ علیہا انہاں دے حسن زن دی مرہون منت ہے، انہاں دے اچھے گمان دی مرہون منت ہے۔ اللہ تبارک و تعالی نے انہاں دے حسن زن دی وجہ تو اس زمین نو چار چاند لگا دیتے نے۔ حضرت ماں جی ہاجرہ آئیاں نے تے حضرت ابراہیم علیہ السلام چھڈ کے واپس جان لگے نے تے ماں جی ام ہاجرہ رضی اللہ تعالی عنہا پوچھدیاں نے یا ابراہیم این تذهب وتترکنا بهذا الوادی، فرمان لگیاں ابراہیم علیہ السلام جی اس بے غیر آباد جگہ دے اندر، بے آب و گیا جگہ دے اندر تسی سانو چھڈ کے کدے حوالے کر کے جا رہے جے، کس ہستی دے جناب سہارے تے سانو چھڈ کے جا رہے جے؟ فرماندیاں نے لیس فیہ انس ولا شیء، اے دے قریب نہ کوئی انسان ہے نہ کوئی بستی ہے نہ اے دے قریب کوئی اور چیز ہے۔ فرمایا دنیا دی کوئی بھی سہولت نہیں، جنگل بیابان ہے، تسی سانو اس جنگل تے بیابانہ دے اندر کس ہستی دے حوالے کر کے جا رہے ہو؟ تے حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے اے میری پیاری بیوی میرے اللہ دا حکم اے ہوئی ہے، آرڈر اے ہوئی ہے۔ تے حضرت ہاجرہ آندیاں نے جے اللہ دے حکم اے نے، اللہ دے آرڈر اے نے تے پھر میں اللہ دے حکماں تے راضی ہاں۔ فرمایا اذ لا یضیعنا، پھر اللہ دی ذات سانو کدی بھی ضائع نہیں کرے گی، اللہ دی ذات سانو کدی بھی ضائع نہیں کرے گی۔ حسن زن حضرت ماں جی ہاجرہ علیہ السلام دا اللہ دی ذات تے اچھا گمان ہے۔ اللہ تبارک و تعالی نے چند مہینیاں تو بعد مکہ پاک دی ایسی بستی جیڑی ہے آباد کر دیتی ہے کہ جس بستی دیاں برکتاں تے رونقاں اج پوری دنیا دے نالوں زیادہ نے۔ اوہی جگہ جڑی جگہ جنگل تے بیابان دا سما پیش کر دی سی، جس جگہ تے دور دور تک انساناں دا نام و نشان نہیں سی، اج او جگہ پوری دنیا تو سب تو زیادہ بار رونق بن گئی ہے۔ اور وجہ کی ہے حضرت ماں جی ہاجرہ علیہ السلام دا اللہ دی ذات تے حسن زن نے یقین ہے، اچھا گمان رکھے آئے، اس کر کے اللہ دی ذات تے حسن زن رکھیا کرو، اچھا گمان رکھیا کرو۔ آویک نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات زندگی دے اندر کیڑی مصیبت کیڑی پریشانی ہے کیڑا ظلم ہے جیڑا مکے والیاں نے میرے پاک پیغمبر علیہ السلام تے نہیں کیتا۔ ہر قسم دا ظلم برداشت کیتا ہے، مشکلاں آئیاں، مصیبتاں آئیاں، پریشانیاں آئیاں، لیکن اللہ دی ذات تو یقین نہیں اٹھایا، اللہ دی ذات تے اچھا گمان اپنے ذہن اندر رکھے آئے، اللہ دی
حسن زن رکھے آئے اللہ تبارک و تعالی نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں ساریاں مصیبتاں تے تکلیفاں دور کر دتیاں نے آقا علیہ الصلوۃ والسلام مکےوں نکلے نے مدینہ پاک واسطے ہجرت کرنے واسطے جا رہے نے تے نال حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ موجود نے دشمن نبی پاک صلی اللہ علیہ وسلم دا پیچھا کر رہے نے غار ثور اندر آئے نا نبی پاک صلی اللہ علیہ وسلم اور ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ غار ثور اندر آ کے چھپ جاندے نے اور دشمن تلاش کردیاں غار ثور دے منہ دے اگے غار ثور دے دروازے تک پہنچ جاندے نے تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے دیکھیا پریشان ہو جاندے نے غم زدہ ہو جاندے نے آندے نے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام جی دشمن ساڈے اینا قریب آ چکے آئے کہ اگر دشمن اپنے پاؤں دیکھے گا تے ساڈے تے نظراں پہ جان گیاں اے دشمن سانو پکڑ لین گے تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اللہ دی ذات تے کیسا یقین کیتا ہے اللہ دی ذات تے کیسا حسن ظن رکھے آئے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے فما ظنک یا ابا بکر باثنین اللہ ثالثہما اے ابو بکر جی تہاڈا اس ہستی دے بارے اس ذات دے بارے کی خیال ہے جیڑی دو ہستیاں دے اندر تیسری ہستی موجود ہے فرمایا ابو بکر اللہ دی ذات ساڈے اندر موجود ہے ساڈے نال موجود ہے اس کر کے ابو بکر پریشان نہ ہو ابو بکر غم زدہ نہ ہو اللہ تبارک و تعالی دی ذات ساڈے اندر موجود ہے ساڈے نال موجود ہے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اسکت یا ابا بکر اثنان اللہما ثالثہما اللہ رب العزت دی ذات ساڈے نال موجود ہے ابو بکر تسی خاموش ہو جاؤ اللہ ساڈیاں خود حفاظت کر لین گے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات دا اللہ دی ذات تے کتنا اچھا گمان ہے کتنا اچھا یقین ہے کتنا اچھا حسن ظن ہے فرمایا اللہ سانو کدی ضائع نہیں ہون دیں گے مینوں اللہ دی ذات تے پورا یقین ہے مینوں اللہ دی ذات تے پورا اعتماد ہے اللہ دی ذات تے حسن ظن ہے اللہ تبارک و تعالی نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو ابو بکر صدیق نو ظالماں دے ظلم تو بچا لیا فما ظنکم برب العالمین اللہ دے نبیاں دا اللہ دے ولیاں دا اللہ دے نیک لوگاں دا اللہ دے جناب مسلمان تے مومن لوگاں دا اللہ دی ذات دے بارے اے حسن ظن اے یقین اے خیال ہے فما ظنکم برب العالمین اللہ فرماندے نے تہاڈا کی خیال ہے میری ذات دے بارے تسی بھی میری ذات دے بارے حسن ظن تے اچھا گمان رکھیا کرو اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا زندگی دے اندر بھی حیاتی دے اندر بھی اللہ تو ہمیشہ اچھا گمان رکھنا ہے تکلیف آ گئی ہے پریشانی آ گئی ہے مصیبت آ گئی ہے جناب رزق دے اندر کمی ہو گئی ہے اولاد دے اندر کمی ہو گئی ہے پریشان نہیں ہونا اللہ تے اچھا گمان رکھنا ہے حسن ظن رکھنا ہے اللہ ہر تکلیف سے پریشانی دور کر دیں گے اور فرمایا جدو موت دا وقت قریب آئے تد بھی اللہ دی ذات تے حسن ظن رکھنا ہے ایمان رکھنا ہے یقین رکھنا ہے اچھا گمان رکھنا ہے کیونکہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے لا یموتن احدکم الا هو بحسن الظن باللہ بندہ اپنے آخری وقت دے اندر جو گمان اللہ دی ذات رکھدا ہے اللہ اسے گمان دے مطابق ہی اس بندے نال سلوک کر دینے فرمایا جڑا گمان اللہ دی ذات آخری وقت دے اندر انسان دا ہوئے گا اللہ او دے مطابق اس بندے دے نال سلوک کرن گے اور آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا لا یجتمعانی آپ نے فرمایا جس بندے اندر یہ دو چیزاں پیدا ہو گئیاں حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک نوجوان دی تیمارداری واسطے گئے نے تے آقا علیہ الصلوۃ والسلام نے دیکھیا نوجوان دی
زندگی آخری لمحات دے اندر موت و حیات دی کشمکش دے اندر اے نوجوان تے آقا علیہ الصلوۃ والسلام سوال کردے نے اے نوجوان تیرا اللہ دی ذات دے بارے گمان کیے اللہ دی ذات دے بارے تیرا کی خیال ہے تے اے نوجوان جواب دیندا ہے ارجو اللہ یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام جی مینوں اللہ دی ذات دے بارے پورا پورا یقین ہے اللہ دی ذات دے بارے مینوں بڑا اچھا گمان ہے اللہ دی ذات دے بارے میں حسن ظن رکھنا وا اور فرمایا نال نال وا اخاف ذنوبی میں اللہ دے کولوں اپنے گناہاں دیاں معافیاں بھی منگنا وا اپنے گناہاں تو ڈردا بھی ہاں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جس بندے اندر اے دو چیزاں جمع ہو گئیاں اللہ دے کولوں امید رکھنی اللہ دے کولوں حسن ظن رکھنا اللہ دی ذات تے اچھا گمان رکھنا تے فرمایا اے ڈر بندے دے دل اندر پیدا ہو گیا اللہ دی ذات تے یقین تے خوف پیدا ہو گیا تے فرمایا اللہ تبارک و تعالی اس بندے نو الا آتاہ الذی یرجو بندہ جیڑی امید اللہ دے کولوں کرے گا اللہ او امید ہی اس بندے نو عطا کر دیں گے جے اللہ دے کولوں امید ہوئی نا کہ اللہ سانو معاف کر دیں گے تے اللہ ضرور او دے گناہاں نو معاف فرما دیں گے تے جے اللہ دے کولوں اے ہوئی امید رکھ کے گیا پتہ نہیں اللہ نے معاف کرنا ہے کہ نہیں کرنا جے امید اے ہوئی جے اللہ دے بارے گمان ہی یہ رکھیا پتہ نہیں اللہ نے معاف کرنا ہے کہ نہیں معاف کرنا پتہ نہیں جنت ملنی ہے کہ نہیں ملنی جے ایہو جہا یقین ہویا ایہو جہا اللہ دی ذات تے گمان ہویا تے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے پھر اللہ اس بندے نا اوہو جہا سلوک کرن گے جیڑا او بندہ گمان رکھے گا فرمایا اس کر کے اللہ دی ذات دے بارے اے نہ کیا کرو اللہ چاند تے کر دین اللہ چاند تے نہ کرن نہیں فرمایا اپنی زبان اندروں صرف یہ ہوئی الفاظ بولنے نے کہ اللہ ضرور کر دیں گے اللہ مینوں ضرور معاف کر دیں گے اللہ میرے گناہاں نو ضرور معاف کرن گے مینوں اللہ تبارک و تعالی اپنی جنتاں دا ضرور مہمان بنان گے اللہ دی ذات دے بارے تذبذب دا شکار نہیں انسان نو ہونا چاہیے ڈگمگاؤنا نہیں چاہیے اللہ دی ذات تے انسان نو پورا پختہ یقین تے حسن ظن رکھنا چاہیے ہے اور آخری حدیث نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ بیان کردے نے اے میرے صحابہ تانوں میں او بات نہ دساں جیڑی کل قیامت والے دن اللہ اپنے مومن بندیاں دے کولوں سب تو پہلا کرن گے اور مومن بندے اس بات دا جواب دیں گے صحابہ اکرام بیان کر دینے سونیا ضرور کیوں نہیں سانو او گل ضرور دسو نا آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا اللہ اپنے مومن بندیاں نو اپنے سامنے جمع کر لین گے تے انہاں دے کولوں سوال کرن گے ما احببتم لقائی اے میرے مومن بندیو کیا تسی میری ملاقات دا شوق رکھ دے سو کیا میری ملاقات کرنی چاہندے سو تے مومن بندے جواب دین گے نعم یا ربی اے اللہ سونیا سانو تیری ذات دی ملاقات دا بڑا ہی شوق سی اللہ تیری ذات دے نال ملن دا بڑا ہی شوق سی اللہ تبارک و تعالی پوچھن گے اے میرے بندیو لماذا کس وجہ تو تسی میری ملاقات کرنی چاہندے سو کس وجہ تو میرے نال ملنا چاہندے سو تے مومن بندے جواب دین گے اے ساڈے سونیا ربا رجونا عفوکا و مغفرتکا اللہ سونیا اسی اس بات دی امید رکھنے ساں کہ اللہ تو ساڈے تو در گزر کر کے ساڈے گناہاں نو معاف کر دیوے گا قربان جاواں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اللہ تبارک و تعالی جواب دین گے قد وجبت لکم مغفرتی اے میرے نیک بندیو جیڑا تسی میرے بارے اچھا گمان رکھ کے آئے ہو جیڑا تسی میری ذات دے بارے اچھا یقین رکھ کے آئے ہو میں اللہ نے اسے گمان دے مطابق تاڑے گناہاں نو معاف فرما دیتا ہے
فرمایا جیڑا یقین تسی رکھ کے آئے ہو نا میری ذات تے، جیڑا گمان میری ذات نال کر کے آئے ہو، میں اللہ نے اس گمان دے مطابق تاڑے گناہاں نو معاف فرما کے اپنی جنت دا تانوں مہمان بنا دیتا ہے۔ اس کر کے اللہ دی ذات دے بارے انسان نو ہمیشہ اچھا گمان یہ امید رکھنی چاہیے۔ اللہ دی ذات تے انسان نو ہمیشہ پختہ یقین رکھنا چاہیے کہ اللہ دی ذات ساڈے گناہاں نو معاف کرنے والی ذات ہے، اور اللہ دی ذات تو علاوہ سانو خیر اور شر کوئی بھی عطا نہیں کر سکتا۔ اس کر کے اللہ دی ذات دے بارے اچھا گمان رکھو، اللہ دی ذات دے بارے انسان نو حسن ظن ہونا چاہیے۔ اللہ تبارک و تعالی مینوں تے تانوں قرآن و حدیث نو سن سنا کے اینو سمجھن دی اور اے دے تے عمل کرن دی توفیق عطا فرمان۔ وما علی الا البلاغ المبین۔ حسن ظن رکھے آئے اللہ تبارک و تعالی نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں ساریاں مصیبتاں تے تکلیفاں دور کر دتیاں نے۔ آقا علیہ الصلوۃ والسلام مکیوں نکلے نے، مدینہ پاک واسطے ہجرت کرنے واسطے جا رہے نے، تے نال حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ موجود نے۔ دشمن نبی پاک صلی اللہ علیہ وسلم دا پیچھا کر رہے نے، غار ثور اندر آئے نا، نبی پاک صلی اللہ علیہ وسلم اور ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ غار ثور اندر آ کے چھپ جاندے نے، اور دشمن تلاش کردیاں غار ثور دے منہ دے اگے غار ثور دے دروازے تک پہنچ جاندے نے، تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے دیکھیا پریشان ہو جاندے نے، غم زدہ ہو جاندے نے، آندے نے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام جی دشمن ساڈے اینا قریب آ چکے آئے کہ اگر دشمن اپنے پاؤں دیکھے گا تے ساڈے تے نظراں پہ جان گیاں، اے دشمن سانو پکڑ لین گے۔ تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اللہ دی ذات تے کیسا یقین کیتا ہے، اللہ دی ذات تے کیسا حسن ظن رکھے آئے۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے فما ظنک یا ابا بکر باثنین اللہ ثالثہما